کریم ہم سب کی حاضری کو اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرمائے اور ہم سب کے لیے ذریعہ نجات بنائے. نفس کی حاضری ہے, مل کے کو دفعہ جھوم کے سرکار کی بارگاہ میں درود پاک مولا پیش کیجیے. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ. پڑھ لیجیے وسلم علیک یا حبیب اللہ. کوئی کھیلتا تخت تے تاج تے کوئی کھیلتا تخت تے تاج تے کوئی یار خزینے تے کھیلتا ہے. کوئی کھیلتا تر کے دریا بچ کوئی یار سینے تے کھیلتا ہے. کوئی کھیلتا تر کے دریا بچ کوئی یار سینے تے کھیلتا ہے. کوئی کھیلتا چڑھے بلندیاں تے نبی دے سینے تے کھیلتا ہے. تو حاکم لال ہے فاطمہ دا جڑا نبی دے سینے تے کھیلتا ہے. رات کوئی نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبہ حسین ورگا. کہہ سبحان اللہ. جدا جدا مانے ماں دلم کہہ سبحان اللہ. رات کوئی نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبہ حسین ورگا. لکا چینیاں نکتے نو جنم دیندیاں مجھ تے غین میں لگتا ہے عین ورگا. لکا چینیاں نکتے نو جنم دیندیاں مجھ تے غین میں لگتا ہے عین ورگا. اور کوئی ماں نہیں نبی دی ماں ورگی. پتر کوئی نہیں شاہ سکے لین ورگا. اس مادہ جگرا پیچنا سے حجنے بارے پتر حسین ورگا. اس مادہ جگرا ویکھنا سے جنے بارے پتر حسین ورگا. اپنی پیش کر کے اردو کی نعت کے چند اشعار پیش کروں گا. مل کے محبت کے ساتھ ایک دفعہ کہہ سبحان اللہ. کٹھی دے ایمان تے نبی وسے اسے عاشق دا سمجھو جواب کوئی نہیں. جیتے پیچھے ایمان تے نبی وسے اسے عاشق دا سمجھو جواب کوئی نہیں. کہ جیڑا سیدہ جیڑا طیبہ جیڑا طاہرہ جیڑا عابدہ جیڑا زاہدہ جیڑا شاکرہ جیڑا جیڑا سیدہ زہرا دا صد ہووے اوتے جگ وچ زیرے عطاب کوئی نہیں. کہ جیڑا
ابن حسین دا ہوے نوکر اودا سمجھو حساب کتاب کوئی نہیں تے مولا علی دا جیڑا غلام ہووے اونوں قبر دے وچ عذاب کوئی نہیں مولا علی دا جیڑا غلام ہووے اونوں قبر دے وچ عذاب کوئی نہیں